اس واسطے امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ جس وقت تسی رب کو دعا کردے ہو تے دعا کردیا سجدے پہ جاندے ہو تے اللہ رب العالمین تہاڈی دعا چھتی قبول کر لیندا ہے، کیونکہ مالک اگے تسی جھک گئے، مالک دیاں حمداں ثناواں بیان کرنیاں شروع کر دیتیاں۔ اللہ نو ایسے بندے نال اینا پیار کہ اللہ چھتی من جاندا ہے۔ اے تے تہانوں علم ہے نا، امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ جدوں میدان محشر لگیا ہوئے گا، امتاں نبیاں وال جان گیاں، جناب آدم علیہ السلام وال امتاں جان گیاں، اے آدم علیہ السلام جی تسی رب دے بڑے پیارے، رب نے تانوں اپنے ہتھاں نال بنایا، باقی ہر شے کن کہہ کے تانوں اپنے ہتھاں نال بنایا، تسی ساڈے باپ اور رب العالمین دے حضور سفارش کرو۔ جناب آدم علیہ السلام فرمان گے اس وقت میں جو محسوس کرنا اللہ دی صالح علیہ السلام وال جان گے، اتھوں بھی اللہ رب العالمین نو بڑا انہاں تحفیاں وچ ایک خاص تحفہ کیڑا ہے؟ نماز بولو کیڑا تحفہ ہے؟ نماز تحفہ ہے۔ سانو کوئی ساڈا دوست کوئی تحفہ دے دے وے، ساری زندگی اودیاں حفاظتاں کرنے آئے، انہوں محبتاں دیاں نگاواں نال وینے آئے، یار اے جیڑی چیز ہے میں کسے نو نہیں دینی، اے منو میرے فلانے بیلی نے تحفہ دیتا ہے۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام نو اتنا پیار آقا علیہ السلام نو تحفہ جو ملے آسمان تے رب نے بلایا ہے، تحفہ دیتا ہے اللہ پاک نے نماز دا، اللہ رب العالمین نے نماز دا تحفہ دیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرماتے نے اینا پیارے نماز دے نال رب نو، اینا پیارے بندہ پنج پڑھ دا اللہ 50 دا ثواب عطا فرما دیندا ہے۔ آؤ نہ ایک اور حدیث پاک سن لو، ابو داؤد شریف دی حدیث مبارکہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے جناب حضرت عبادہ بن صامت دراوی نے رضی اللہ تعالیٰ عنہ، رب العالمین دا بندے نال وعدہ، بندیا میں تیرے نال وعدہ کرنا، تیرا کام میں نماز پڑھنا، تیرا کام میں میرے اگے چکنا، تیرا کام میں نمازاں دا اہتمام کرنا ہے۔ اے بندیا میں تیرے نال وعدہ کرنا، میں تینوں جنت دا مالک بنا دیاں گا۔ سبحان اللہ سبحان اللہ، رب دا وعدہ جے، ساری دنیا وعدے دی خلاف ورزی کر سکتی ہے، رب العالمین تے رب دے پیغمبر تے نہیں جے نہ کر سکتے۔ اللہ پاک دا وعدہ بندیا تو نمازہ پڑھتا جا، میرا تے نال وعدہ میں تینوں اپنی جنت دا مالک بنا دیاں گا۔ اللہ اللہ اللہ، رب العالمین دا ایک ہور وعدہ جے، اللہ رب العالمین نو بڑا پیار اس بندے نال جیڑا نماز پڑھدا نا، اللہ رب العالمین اعلان فرماتے نے سورت دا نام سورت انفال، اللہ فرماتے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاة ومما رزقناہم ينفقون اولئک هم
المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک فرماتے ہیں جڑے بندے نمازاں پڑھتے، جڑے بندے میرے اگے جھکدے، میرے آکھے لگدے، اللہ پاک فرماتے ہیں اولئک هم المؤمنون حقا، سچے مومن آئی جے، سچے مومن آجے، اے بندے سچے ایمان والے نے۔ اللہ پاک فرماتے ہیں لہم درجات عند ربہم، میرے کول انہاں دے درجے ہی بڑے نے۔ اللہ جی انعام کیے نا واسطے فرمایا اللہ پاک نے مغفرت و رزق کریم، انہاں نو معاف بھی کر دینا تے انہاں نو میں بڑا عزت والا رزق بھی دینا۔ اینا رب مہربان ہے۔ اللہ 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 رب العالمین نے ایک اور مقام تے سورت دا نام سورہ بقرہ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں، فرمایا میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دیو او بندے جڑے نمازاں پڑھتے ہیں، او بندے جڑے رب العالمین دے آکھے لگدے نے، اللہ رب العالمین اعلان فرماتے ہیں انہاں دے متعلق اعلان کر دیو لا خوف علیہم لا خوف علیہم ولا هم یحزنون۔ قیامت والے دن جدو بڑا ہی خوف ہوئے گا، جدو بڑا ہی جناب پریشانیاں ہونگیاں، یہ نمازہ والے بندے، نمازہ پڑھنے والے بندے اللہ رب العالمین دے بڑے ہی قریب ہونگے، بڑے ہی قریب ہونگے، نہ انہاں نو خوف ہوئے گا، نہ انہاں نو کسے قسم دیاں پریشانیاں ہونگیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گارنٹیاں دیتیاں، میرے نبی نو فکر، میرے نبی نو اج گل کی ہے، نبی نو پیار کنہ کو نواز نال، نبی نو محبتہ کنیاں کو نواز دے نال۔ ابن ماجہ شریف دی حدیث یاد آ گئی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے راوی میری امی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی بیان کر دیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دا سفر آخرت، اللہ دے نبی علیہ السلام اللہ نال ملاقات واسطے تیاریاں ہو رہیاں نے۔ میرے پاک پیغمبر دے جڑے آخری کلمے، آخری جملے میرے نبی علیہ السلام فرما رہے سن، الصلاۃ الصلاۃ الصلاۃ، او لوگوں نماز دا خیال رکھے آجے، او لوگوں نماز دا خیال رکھے آجے، او لوگوں نماز دا خیال رکھے آجے، او جڑے تواڈے غلام نے تواڈے متحد انہاں دا خیال رکھے آجے۔ میرے نبی علیہ السلام نو کنا فکر، کنا فکر، آج تے کوئی فکر ہی کوئی نہیں، آج تے کوئی جناب پریشانی کوئی نہیں، نماز ضائع تے ضائع، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت اللہ پاک نے نبی نو رحمت بنایا، اللہ پاک نے نبی علیہ السلام نو کریم بنایا، اللہ پاک نے نبی پاک نو رحیم بنایا۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سبحان اللہ سبحان اللہ، میرا نبی بڑا پیار کرنے والا، بڑیاں محبتاں کرنے والا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے جناب کسے تے سختیاں نہیں کیتیاں، لیکن نماز دیاں جدو باریاں آئیاں، ابو داؤد شریف دی حدیث پاک سن لو، اللہ دے نبی علیہ السلام فرماتے نے مرو اولادکم بالصلاۃ، مرو اولادکم بالصلاۃ، مرو اولادکم بالصلاۃ، او
لوگو او میرے امتیو کلمہ پڑھنے والو اپنے بچیاں نو نماز دا حکم دیا کرو اپنے بچیاں نو نماز پڑھایا کرو اپنے بچیاں نو نماز دی ترغیب دلایا کرو فرمایا جدو 7 سالہ دے ہو جان اللہ دے نبی علیہ السلام نو کنا پیار نماز دے نال فرمایا جدو 7 سالہ دے ہو جان انہاں نو نماز پڑھان واسطے مسجد دے اندر لے جایا کرو انہاں نو نماز پڑھایا کرو فرمایا اگر 10 سال دے ہو جان نماز نہ پڑھن انہاں نہ سختی کر کے مار کے نماز پڑھایا کرو نبی نو پیار کنا امت دے نال جتھے نماز دا معاملہ آیا میرے نبی علیہ السلام کتنے سخت ہو گئے کتنے میرا نبی علیہ السلام تے جناب پرندے دا بھی دل نہیں دکھان دے لیکن نماز دی باری آئی اللہ دے پاک پیغمبر نو نماز نہ اینا پیار اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق حضور علیہ السلام جدو پریشان ہو جاندے اللہ دے نبی علیہ السلام بے قرار ہو جاندے آقا مسجد دے اندر آ جاندے نماز پڑھ دے اللہ رب العالمین بے قراریاں ختم کر دین دے امی عائشہ صدیقہ دا نسخہ دسن لگا اللہ دے نبی علیہ السلام نے جدو بھوک لگ دی کھانا کوئی نہ ہوندا کھانا فاقہ ہو جاندا امی عائشہ فرماندیاں نے میں نبی پاک دے کر اننے سال رہی ہیں اننے سال میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے اندر لگاتار 2 دن ہانڈی نہیں جے پکی لگاتار 2 دن ہانڈی نہیں پکی میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو فاقہ ہوندا میرے نبی علیہ السلام نے جدو بھوک لگ دی کوئی کھانا نہیں ملدا کراچ پتہ کرایا کہ کھانا کوئی نہیں ملدا پیا میرے پاک پیغمبر علیہ السلام مسجد دے اندر آ جاندے نماز پڑھ دے اللہ پاک بھوکاں تے پیاسا مٹا دیندے سبحان اللہ انہا پیار میرے آقا علیہ السلام نو نماز نال انیاں محبتاں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی علیہ السلام دے قریب صحیح بخاری دی حدیث مبارکہ اللہ دے نبی فرماندے نے یا بلال او میرے بلال اقامت کبو نماز پڑھئے کیونکہ نماز نال منو سکون ملدا ہے اے بلال میرے دل نو ٹھنڈ پاؤ نہ سکون بچاؤ کا دے نال نماز دے نال اللہ میرے نبی نو انی فکر نماز دی انی فکر منو یاد آیا صحیح بخاری دے اندر بات موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام جناب معاذ رضی اللہ تعالی عنہ انہوں نے یمن دا گورنر بنا رہے نے جناب معاذ تیار ہو کے آ گئے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے معاذ چند گلاں نوٹ کر لو چند باتاں نوٹ کر لو جی اللہ دے نبی علیہ السلام فرما تو یمن وال میں بھیجنا پیا یمن وال جدو جانا ہے پہلا کام میں لوکاں نو دعوت توحید دینی ہے کلمہ پڑھانا ہے جدو کلمہ پڑھ لیں تو اس تو بعد پہلا کام کلمے تو بعد انہاں نو نماز پڑھانی ہے کی پڑھانی ہے نماز دا حکم دینا ہے کیوں بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلمان تے کافر دے درمیان فرق ہی نماز دا کنج پتہ لگدا ہے مجمع لگا کنج پتہ لگدا ہے کیا مسلمان ہے کہ او کافر ہے پتہ تان لگے گا اتلو آسان ہو جائے گی تے مسلمان اٹھ کے تے کتھے جائے گا مسجد دے اندر نماز پڑھنے واسطے پتہ چل جائے گا بندہ مسلمان ہے تے جے اتھے ہی بیٹھا رہا فرق کوئی چیز کرنے والی ہے تے نماز ہے اللہ تے رب نو بڑا پیار نماز نال او دے پیغمبر نو بڑا پیار نماز نال صحیح بخاری دے اندر حدیث پاک ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے نبی پاک علیہ السلام نے سوال کیتا صحابہ نو اے میرے صحابہ اگر تو آٹے کر دے سامنو نہر گزر دیئے نہر اگر نہر گزر دیئے تے ایک بندہ روزانہ 5 باری او دے اندر نہاندا ہے
کیا وہ جسم دے اندر کوئی میل کو دی جسم دے اتنے کوئی رہندی ہے، کوئی غلاظت رہندی ہے؟ نہیں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی نہیں رہندی۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا انجی سمجھ لو جڑا بندہ 5 ویلے نماز پڑھدا ہے او دے جسم دے اتے او دے نامہ اعمال تے گویا کہ کوئی گناہ رہندا ہی کوئی نہیں، اللہ معافیاں دے دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ترغیب دے رہے نے، مسلم شریف دی حدیث مبارکہ فرمایا رب نو پیار اینا پیار نماز دے نال جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ رب العالمین اے دے گناہ جڑے نے دے سر تے رکھ دیندے نے، بندہ سجدہ کردا سارے گناہ اے دے ڈگ پیندے نے، اللہ معافی دے دیندے نے۔ اللہ اللہ اللہ۔ پھر اگلی نماز دا ویلا ہوندا ہے، یہ پہلی نماز دے درمیان جڑیاں غلطیاں گناہ ہوئے نے اللہ معاف کر دیندے نے، لیکن کبیرہ گناہ جڑا ہویا دی معافی ضروری ہے۔ اللہ اللہ اللہ۔ حدیث میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے جناب ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے راوی نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے مسلمان جلدا پیا اپنے گناہاں اندر سڑدا پیا اتلو مؤذن اذان دیندا آندا حی علی الصلاۃ حی علی الفلاح، بندہ جناب اٹھ کے مسجد دے اندر آ جاندا فجر دی نماز پڑھدا ہے، اللہ پاک اے دی اگ نو ٹھنڈیاں کر دیندے نے، گناہاں والی اگ نو ٹھنڈیاں کر دیندے نے۔ پھر بندہ گناہ کردا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے ظہر دا ٹائم ہو جاندا ہے، اے مسجد دے اندر ٹر جاندا جا کے نماز پڑھدا ہے، اللہ رب العالمین اے جو گناہاں دی اگ اندر سڑدا پیا اللہ دی اگ ٹھنڈیاں کر دیندے نے، اللہ گناہ معاف کر دیندے نے۔ اور منادی کرن والا فرشتہ کہندا ہے یار اذان ہو گئی ہے رک جا، جے چاہنا اللہ تیرا گناہ معاف کر دے مسجد دے اندر چلا جا، نماز پڑھ لے۔ اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دیاں گارنٹیاں، اس واسطے ایک بابا جی یاد آ گئے حضرت مولانا عبد الوحید ربانی رحمت اللہ علیہ کہ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ، 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ، شیطان آگے لگ کے نہ جاویں سولی ٹنگے آ، 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ، 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ۔ نمازیاں نے پانی جا کے حوض دو جے پیونا، اللہ سانو سب نو نصیب فرمائے۔ نمازیاں نے پانی جا کے حوض دو جے پیونا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا، تدے تے ربانی ساتھ مومنا دا منگیا، تدے تے ربانی ساتھ صدیقاں دا منگیا، تدے تے ربانی ساتھ نیکاں دا ہے منگیا، شیطان آنکھیں لگ کے نہ جاویں سونی ٹنگیا، 5 ویلے رب دی نماز پڑھ بندیا۔ اب ویکھو مایوس لوگو پریشان لوگو، منو صحیح مسلم دی حدیث یاد آ گئی ہے، جناب انس رضی اللہ تعالیٰ عنہ دے راوی نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے مسجد دے اندر، ایک بندہ بڑی پریشان، یہ بڑے ہی افسردہ بڑے ہی بے قرار نظر آ رہا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو عرض کردا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میں تواڈے نال چھوٹی جی گل کرنا چاہنا ہے، چھوٹی تے نہیں ہے تے بہت بڑی۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے ہاں جی، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کن مبارک دے قریب ہولی جی کہندا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی منو پاک کر دیو، اللہ دے نبی جی میرے کول جرم ہو چکے ہیں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میرے کول جرم ہو چکے ہیں، میرے کول گناہ ہو چکے ہیں، سونے منو پاک کر دیو، منو میرے تے ہاتھ لگا دیو۔ صحابی نو پتا تے ہے نا کہ جرم دی
جڑی کی کفیت ہے، صحابی نو پتہ نہ دی سزا کی ہے، یعنی کہ یہاں تے بندے نے زنا کیتا، یا شراباں پیتیاں نے، یا ایسا جرم جدے نال جناب بدنام بھی ہوندا ہے تے کوڑے بھی لگدے نے، سنسار بھی ہوندا ہے۔ میرے نبی علیہ السلام نو آ کے کہندا بڑے ہی بے قرار، اے مومن لوگ، اے نیک لوگ، اللہ والے لوگ، نبی دے صحابہ، اگر جرم ہو جاندا تے جناب راتاں نیندراں ہی نہیں پیندیاں، جرم ہو جاندا تے بے قرار ہو جاندے اور رب العالمین نال گلاں کردے اللہ سانو دنیا دیاں سزاواں قبول نے، آخرت دی سزا دے اسی متحمل نہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ عرض کردہ سونے منو پاک کر دیو، گناہ بہت بڑا ہو چکے ہے تے میرے نبی دا حوصلہ، میرے نبی دی سیرت ویکھو، میرا نبی کسے دے گناہاں نو پھول دا، کسے دے گناہاں نو پھول دا، کسے دے عیباں نو میرا نبی پھول دا، اسی چھڈ دے، اسی تے نہیں چھڈ دے، پوری تفتیش کرنے ہیں۔ میرے نبی نے نہیں پوچھے کیڑا گناہ کیتا ہی، کیڑا جرم کیتا ہی، پاک پیغمبر علیہ السلام نے نہیں پوچھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے اچھا گل سنی ہو تو اذان ہو گئی ہے، آقا علیہ السلام فرماتے نے چلو نماز دی تیاری کرو، نماز جناب پڑھ لیے، سلام پھیر لیا۔ میرے نبی علیہ السلام نے سلام تو بعد میرے نبی دا چہرہ مبارک صحابہ کرام وال اللہ دے پاک پیغمبر علیہ السلام پوچھ دینے کیڑا بندہ جڑا میرے نہ گلا کر رہا سی نماز تو پہلا کھڑا ہو گیا، جی حضور میں جی۔ اللہ دے نبی علیہ السلام بے قرار بڑا سونے منو پاک کر دیو، جیڑی سزا منو دینی ہے دے دیو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی منو پاک کر دیو۔ میرے آقا علیہ السلام فرماتے نے اتقیم الصلاۃ معنا، کیا تو ساڈے نال نماز پڑھی ہے؟ کیا تو ساڈے نال نماز پڑھی ہے؟ کیا تو نماز پڑھی؟ جی اللہ دے نبی علیہ السلام جی تہاڈی اقتداء دے اندر مسجد نبوی دے اندر ہی نماز پڑھی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جا چلا جا، اللہ پاک نے تیرا کوئی چھوٹا گناہ ہویا ہے وہ بھی معاف کر دیتا ہے، جے بڑا ہو گیا اللہ نے وہ بھی معاف کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہے نماز، رب نو راضی کرو دے رسول نو راضی کرو صلی اللہ علیہ وآلہ وسلم، تے سانو نماز دی پرواہ ہی نہیں، وقت گزردا گزر جائے۔ میرے نبی نو بڑا پیار بڑی محبت میرے نبی نو صحابہ اکرام نے پوچھیا، صحیح بخاری دے اندر حدیث پاک اللہ دے نبی علیہ السلام دسو رب نو سب تو عمل کیڑا پسند زیادہ؟ آقا علیہ السلام فرماتے نے وقت دے نال نماز پڑھنا سب تو زیادہ اللہ رب العالمین نو اے پسند ہے، سب تو زیادہ اے عمل پسند ہے وقت دے نال نماز پڑھی جائے۔ اللہ اللہ اللہ۔ ایک اور حدیث سن لو صحیح بخاری دی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے راوی نے میرے آقا علیہ السلام فرماتے نے جیڑا بندہ مسجد چاہتا ہے نماز پڑھتا ہے، صبح شام آتا ہے نماز پڑھتا ہے، نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ پاک ایسے بندے واسطے جنت دے اندر مہمانی تیار کر دے نے۔ جدو پرونے ہونا، ہاں جی پرونے جدو ہونے ہونے کس طرح ذوق شوق نہ، پھر پرونے بھی خاص ذوق شوق نل تیاری ہوندی ہے میزبانی واسطے مہمانی واسطے۔ اللہ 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 رب العالمین اس بندے واسطے جہاں نمازی بندہ ہے اللہ او دے واسطے آپ جنت دے اندر میزبانی مہمانی تیار کر دیں کہ میرے بندے نے آنا۔ اللہ اللہ اللہ۔ تو اس نماز نال محبت کیتی جائے، نماز نال پیار کیتا جائے، یہ گناہاں تو بچن دا بھی ایک طریقہ ہے، اللہ رب العالمین دا قرب حاصل کرن دا بھی طریقہ ہے۔ اللہ اللہ اللہ۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ابن ماجہ شریف دی حدیث پاک اینج کے پیٹ تے ہاتھ رکھیا، فرمایا ابو ہریرہ کی گل ہے؟ اللہ دے نبی علیہ السلام درد بڑی ہو رہی ہے پیٹ دے اندر،
تکلیف بڑی ہو رہی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کیوں پریشان ہے؟ آپ مسجد دے اندر نماز پڑھ، اللہ پاک نے نماز دے اندر شفاواں تیرے واسطے رکھیاں نے۔ اللہ اللہ اللہ، لیکن سانو یقین ہے پینا ڈالتے، سانو یقین ہے ہور جناب فلاں میڈیسن کھاواں گے تے آرام ہونا ہے۔ صحابہ اکرام نماز پڑھ کے رب کو دعا کر دے، اللہ پاک شفاواں دے دیندے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اے دے اندر شفا ہے۔ اللہ اللہ اللہ، گل اے ہو رہی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کنا پیار کنی محبت میرے آقا علیہ الصلوۃ والسلام نو نماز دے نال کنا پیار کنی محبت۔ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ایک دن مسجد دے اندر نماز پڑھتے نے عشاء تو بعد، حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ نے ویکھیا حضور نماز پڑھتے ہیں، یہ بھی نال ہی شامل ہو گئے، شوق جذبہ نماز دا، جذبہ نماز دا۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام سبحان اللہ راتاں کس طرح آپ دیاں گزردیاں۔ حضرت حذیفہ فرماتے ہیں میں شامل ہو گیا، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جناب سورۃ فاتحہ پڑھی تے نال سورۃ بقرہ شروع کر دیتے۔ منوں لگیا کوئی گل نہیں، خیر صلی اللہ 10 کو آیتاں پڑھن گے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام، پھر رکوع ٹر جان گے، میں اتھے کھڑا رہا، میرے نبی اگاں شروع کر دیتیاں جناب۔ اسی طرح میرے ذہن چ خیال آیا شاید 50 کو آیتاں پڑھتے نبی پاک رکوع کر لین، لیکن میں ویکھیا کہ نہیں رکوع نہیں ہویا، میں بھی نال ہی ہاتھ بننے نے اللہ اللہ اللہ، میں بھی نال نماز پہ پڑھنا۔ میں محسوس کیتا شاید کوئی 100 کو آیت میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام پڑھن کے نماز دے اندر، پھر رکوع ٹر جان گے۔ ویکھ نبی نو پیار کنا نماز دے نال، 100 آیت بھی ختم ہو گئی، میرے ذہن دے اندر خیال آیا شاید 200 آیت نبی پاک پڑھن گے، ہن رکوع کر لین گے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے رکوع نہیں جے کیتا، منوں پتہ لگا محسوس ہویا کہ شاید سورۃ بقرہ جدوں ختم ہوئے ادوں میرے نبی علیہ الصلوۃ والسلام رکوع کرن گے، لیکن سورۃ بقرہ بھی ختم ہو گئی، میرے نبی نے سورۃ آل عمران دیاں تلاوتاں شروع کر دتیاں، سورۃ آل عمران بھی ختم ہو گئی۔ میں چلو ہوں رکوع کر لیں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اسی طرح سورۃ النساء میرے نبی نے شروع کر لی، میں بھی نال ہی کھلوتا رہا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سورۃ بقرہ، سورۃ آل عمران، سورۃ النساء، پھر سورۃ مائدہ شروع کی تھی، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے مائدہ ختم ہوئی ہے، میرے نبی نے پھر رکوع کیتا۔ سبحان اللہ، اے نماز میرے نبی علیہ الصلوۃ والسلام دی انہا ذوق تے شوق نماز نال میرے نبی علیہ الصلوۃ والسلام نو ذرا بھی کوئی پریشانی ہونی، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھنی، صحابہ نو حکم فرمانا، صحابہ کسے میدان دے اندر جاؤ، جان تو پہلا کو پریشانی آ جائے نا 2 رکعتاں پڑھیا جے، رب نو منایا جے، اللہ تہاڈی مدد کرے گا۔ انہا خیال میرے نبی علیہ الصلوۃ والسلام نو، میرے نبی نو انہا خیال انی تڑپ نواز دیں۔ منو یاد آیا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے، میرے نبی علیہ الصلوۃ والسلام آقا علیہ الصلوۃ والسلام عشاء تو بعد تشریف لے آئے، میرے نبی علیہ الصلوۃ والسلام عشاء تو بعد تشریف لے آئے نہ کر وچ تے منو فرماندے نے عائشہ کوئی ضروری گل کرنی ہے تے کر لو، ضروری گل کرنی ہے تے کر لو۔ امی عائشہ فرماندیاں نے میرے نبی اینا قیام کر دے، اینا قیام کر دے، رات نو نماز دے اندر اینا قیام کر دے، کئی دفعہ آپ دے پاؤں مبارک بھی سج جاندے، پاؤں مبارک سج جاندے، ورم پہ جاندے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی اینا لمبا کیوں قیام کر دیو سونیا؟ اللہ دے نبی ساری رات تسی جاگ کے عبادت کرتے ہو، اللہ نو مناندے ہو، قرآن پڑھتے ہو۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو امی عائشہ عرض کر دیاں نے اللہ دے نبی جی تواڈا گناہ ہی کوئی نہیں، پھر انیاں لمبیاں نمازاں تواڈا تے رجسٹر ہی کوئی نہیں غلطیاں دا، پھر انیاں لمبیاں رکعتاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے عائشہ افلا ان اکون عبدا شکورا، کیا میں رب دا شکر گزار بندہ نہ بن جاواں جن نے منو اینے انعامات نال نوازے۔
اللہ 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 میرے نبی علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر فرماتے نے عائشہ کو گل کرنی ہے تے کر لو. سونے میں کی گل کرنی ہے؟ میرے نبی نے اوتھے ہی جناب گھر وچ مصلا پایا. میرے نبی دا حکم جے نفلی نماز گھر پڑھیا کرو، کر پڑھیا کرو، اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہوئے گا. فرض دی گل نہیں، نفلی نماز نفل گھر پڑھیا کرو، گھراں چ مسجد البیت بنایا کرو. میرے نبی علیہ الصلوۃ والسلام نو صحابہ بلاندے، سونے ساڈے گھر آؤ 2 رکعتاں پڑھ جو. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جاندے اور فرماندے پہلا دسو نماز کتھے پڑھا میں؟ آپ 2 رکعتاں پڑھ دے ایک مخصوص جگہ، ساری زندگی صحابہ پھر اتھے ہی نماز پڑھ دے. تے گھراں چ ماحول بناؤ، اور سارے نقشے دے اتنے سارے گھراں دے سٹائل بنائے جاندے نے. واش روم میں کچن ہے ڈھونڈتے کہڑے کہڑے نا ہوندے نے پہ ہیں. تے کدی ویکھیا کوئی نہیں کسے نقشے والے تھاں کسے لکھیا ہو کہ مسجد دی جگہ ہے، بندہ اتھے مسجد بنا کے بندہ اتھے نماز پڑھے، نفل پڑھے، تہجد پڑھے، قرآن دی تلاوت کرے. اے جدوں گھر چ کام شروع ہو گیا، نہ کسی بابے کول جان دی ضرورت، نہ کسی مولوی کول جان دی ضرورت ہے. اللہ دی اونجی رحمت آ جانی ہے. اللہ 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 میں جڑی گل کرنا پیا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیکھو کنا پیار نماز دے نال، کنا پیار. آقا علیہ الصلوۃ والسلام نے نماز شروع کر لئی. میرے نبی علیہ الصلوۃ والسلام دی نماز بڑی لمبی، ایتھے بھی صحابی بیان فرماندے نے، مجھ بیان فرماندیاں نے. میرے نبی علیہ الصلوۃ والسلام قرآن پڑھتے جا رہے نے، قرآن پڑھتے جا رہے نے. تے سورۃ مائدہ تے جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام پہنچے، اس آیت تے پہنچے سورۃ مائدہ دی آخر آیت یعنی کہ آخری رکوع تے پہنچے. ان تعذبہم فانہم عبادک. جدوں میرے آقا اتھے پہنچے نے، اللہ اللہ اگر میری امت نو تو عذاب کریں، اللہ پھر بھی تیرے ہی بندے نے. اللہ تو اگر انہوں معاف کر دے تے تینوں پوچھن والا کوئی نہیں، تینوں کو کہن والا کوئی نہیں کہ اونوں کیوں معاف کیتا تے اونوں کیوں دوزخ وچ چھڈیا. ان تعذبہم فانہم عبادک. اللہ تو اگر انہوں عذاب کریں، اللہ بنایا تو ہی انہوں، اللہ پیار بھی تو ہی بندے نال بڑا کرنا ہے. اگر تو انہوں عذاب دیویں تے اللہ تینوں اللہ پھر بھی تیرے بندے نے اگر معاف کر دے تے تینوں پوچھن والا کوئی نہیں. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس آیت تو اگاں جاندے ہی نہیں، بار بار اے ہوئی آیت پڑھ دینے پہ. ان تعذبہم فانہم عبادک. اللہ تو اگر عذاب دیویں تے تیرے ہی بندے نے، معافیاں دے دے تینوں پوچھن والا کوئی نہیں. بار بار میرے آقا علیہ الصلوۃ والسلام آیت پڑھ رہے نے، نالے روئی جاندے نے، روئی جاندے نے، روئی جاندے نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اینا روئے، اج اینا روئے، اینا روئے کدے واسطے؟ تیرے میرے واسطے اینا روئے میرے نبی صلی اللہ علیہ وسلم. امی عائشہ فرماندیاں نے اینا کدی بھی میں نبی نو روندیاں نہیں ویکھیا جنہ اج رو رہے نے، اج رو رہے نے. میرے نبی علیہ الصلوۃ والسلام نو ہن کون چپ کرائے، کون امت دا خامی بڑا؟ کدی منگدا دعاواں بہ کے غاراں دے وچ، کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی روندا کلا جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دسی پیر نو، کتنا احساس امت دسی پیر نو. ساری عمر او رب نو مناوندا گیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ، ساری عمر او امت بخشوندا رہیا. جیڑے کول آ گئے او صحابہ بڑے. میرے نبی علیہ الصلوۃ والسلام گل دور نہ نکل جائے، میرے نبی علیہ الصلوۃ والسلام اینے رو رہے نے، اینے رو رہے نے. کول ماں بھی کوئی نہیں جڑی چپ کرائے میرے پتر، اینا رو رہے ہو کی غم کی تکلیف کی پریشانی. کول ماں بھی کوئی نہیں، کول ویر بھی کوئی نہیں، ویر میرے ہوندیاں تینوں کادیاں پریشانیاں. کول باپ بھی کوئی نہیں جڑا حوصلہ
حوصلے دے پتر میری ہوندیاں تیریاں اکھیاں چوں آنسو اللہ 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 میرے نبی اینا روئے عرشاں تو رب العالمین نے جبریل امین نو گلیا جبریل جاؤ نا میرے نبی نو پوچھو رب نو تے پتہ نا جبریل جاؤ میرے نبی نو پوچھو کی گل ہے جبریل امین آئے سونیا کیوں روندے ہو پہ رب نے منو بھیجے مسند احمد دی حدیث پاک ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اگوں جواب دیندے نے جبریل رب نو کہہ دے میری امت نو کچھ نہ آکھے میری امت نو معاف کر دے اللہ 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 میرے پاک پیغمبر علیہ السلام جبریل امین دس دے نے سونیا رب نے منو دسیا تواڈی امت دے متعلق رب توانو راضی تے خوش کر دے گا اللہ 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 میرے نبی نو نماز دا کنا خیال نماز دیاں کنیاں میرے نبی دے دل چ محبتاں نماز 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 اللہ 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 تے جڑا بندہ نماز نہیں جے پڑھدا ویکھنا میرے نبی تیرے واسطے کنیاں دعاواں میرے نبی نو کنا پیار نماز نال تے جڑا نماز نہیں پڑھدا نبی رحمت دا پیغام ذرا اے وی غور کر لو میرے نبی علیہ الصلوۃ والسلام اس طرح اقامت ہو چکی مصلی تے میرے نبی آ گئے نے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرا جی کردہ اپنی جگہ کسے ہور نو کھڑا کراں ایتھے میں جنگل چ جاواں جنگل چ جا کے لکڑیاں کٹھیاں کراں تے جڑے بندے اذان سن کے مسجد دے اندر نہیں آئے میں انہاں دے گھراں سمیٹ جلا کے راکھ کر دیں اے میرے نبی دی نفرت ہے بے نواز حضور علیہ السلام نے فرمایا کوئی کسی نو جاندار نو اگ دا عذاب نہ دے اے میرے اللہ دا خاص ہے لیکن بے نماز دی واری آئی تے نبی رحمت فرما دے میرا جی کردہ سونیاں پھر کر دے کیوں نہیں اس واسطے گھراں دے اندر عورتاں بھی نے گھراں وچ بچے بھی نے میرے نبی انہاں تے ترس کھاندے جے بے نماز دے ترس کون نہیں اللہ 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 میرے نبی علیہ السلام دا فرمان مسند احمد دی حدیث پاک اللہ دے نبی علیہ السلام دا فرمان ہے نا کہ جناب سب تو زیادہ عذاب جہنم دے اندر الگ کوٹھری جڑی بنی ہے وہ فرعون حامان نمرود تے شداد سب تو زیادہ انہوں عذاب فرعون انہیں 70,000 بچہ بنی اسرائیل دا نحق انہیں جناب شہید کروایا اور اپنے آپنو انا ربکم الاعلی بڑا رب ہون دا دعویٰ کیتا میں بہت بڑا میں سب تو بڑا رب ہاں تے حضرت موسیٰ علیہ السلام نے ٹاکرا بھی لیا رب نو اتنا غصہ دیکھو اس دور دے اندر بھی جنہ کوئی جرم کردہ وہ دی سزا انہی متعین کیتی جانتی جڈا جرم اچھا وہ دی سزا بھی انہی سخت تے فرعون نمرود شداد انہا واسطے وکھری سزا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جیڑی سزا جیڑی کالی کوٹھری دے اندر اے فرعون نمرود اور شداد ان جیڑی سزا ملے گی اوتھے اللہ پاک بے نماز نو داخل کر کے اوہی سزا دینے اللہ پاک کو دعا ہے اللہ سانو نمازی بنائے اللہ پاک جو نبی پاک دی ایکھاں دی ٹھنڈک ہے نماز اتنا محبت کرنے والا بنائے اللہ رب العالمین اے جنہ گھراں دے اندر بے نماز نے یہ نحوست ہے اللہ اس نحوست تو ساڑی نجات فرمائے نبی پاک علیہ السلام نے اوتھے نماز نہیں پڑھی ایک دفعہ پیارے پیغمبر علیہ آخری بات پیارے پیغمبر علیہ السلام رات دا ٹائم فرمایا بلال رضی اللہ تعالی عنہ اسی سون لگیاں تسی جاگ کے رہنا سویرے فجر ٹائم اٹھا دینا سفر وچ سن نبی پاک علیہ السلام تسی جاگ کے رہا جے جناب بلال رضی اللہ تعالی عرض کر دینے جی اللہ دے نبی علیہ السلام میرے نبی سو گئے میرے نبی سو گئے علیہ السلام حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کوئی گنگنان دے عربی اشعار اٹھنا ٹیک لائیے انہوں نے بھی نیند آگے سو گئے صبح سورج دیاں کرنا میرے نبی پاک دے چہرہ انور تے پئیاں میرے نبی اٹھے فرمایا سورج چڑھ گیا
اللہ دے نبی علیہ السلام فرمایا بلال بلال یہ ستے نے. حضرت بلال اٹھے جی اللہ دے نبی علیہ السلام فرمایا تہاڈی ڈیوٹی لگائی سی تو جاگ کے رہنا ہے سونا نہیں سانو جگانا تسی آپ ہی ستے ہو. سونے جن نے تہانوں سوایا نا وہ نہیں منو سوا دیتا ہے. فرمایا جلدی کرو یہ شیطان دی آواز گائے ایتھے نکلو. میرے نبی علیہ السلام نے اوتھے نماز نہیں پڑھی اگاں جا کے نماز پڑھی ہے تے جتھے سارے دا سارا گھر بے نمازی ہوئے دسو او شیطان دا کتنا کو بڑا او محل تے گھرانا ہوئے گا. اللہ سانو پنجے وقت دا نمازی بنائے تے خدا را اپنی اولاد نو اس پاسے لاؤ نماز والے پاسے لاؤ تو انو یقین ہو جائے کہ اسی دنیا تو جانا ہے کہ کم از کم ساڑی اولاد نماز پڑھ دی رہے گی. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.